حضرات تو جناب والی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جناب والی میرے آقا دی اڈیک وچ روندیاں رہنا صدیق اکبر نے کملی والے دے پیار وچ روندیاں رہنا آقا دی جدائی وچ روندیاں رہنا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدوں سا لینا تے سا وچوں انج دی خوشبو آنی وہ جیویں کباب سڑ جائے تے جناب والی بھج جائے تے جیویں او دی خوشبو آندی ہے انجے صدیق اکبر دیاں ساواں وچوں خوشبو آنی تے صحابہ نے آپس وچ گلاں کرنیاں انہاں آکھنا یار اے سڑی سڑی خوشبو کیوں آندی ہے جدوں ابو بکر سا لیندے نے ایک عاشق کیا چلیا کملی والے دے عشق دے اندر ابو بکر دا کلیجہ سڑ گیا ہے آقا دی جدائی دے اندر جناب والی ابو بکر دا کلیجہ انج سڑ گیا ہے انج جناب والی بھج گیا ہے کہ جدوں سا لیندے نے تے جناب والی سڑی خوشبو ہوندی ہے جویں کباب بھج جائے او دی خوشبو ہوندی ہے ایمانداری دے نال دسیا جے یار ایک دن خواجہ یوں ویسے کرنی نے سا لیا او سا جڑا ہوا وچ گیا جدوں فرشتیاں تک پہنچیا فرشتے بے ہوش ہو گئے جدو ہوش آیا تو جبریل امین نو کہن لگے آندے نے استاد جی ایک آدھی خوشبو ایک کیڑی ہوا چلیے جبریل آندے نے فرشتے ہو ٹھہر جاؤ پتہ مینوں بھی کوئی نہیں دے میں بھی محمد دی بارگاہ وچوں پوچھ کے آنا میں بھی جناب والی آقا دی بارگاہ وچوں میں پوچھ کے آنا تو جناب جبریل امین میرے آقا دی بارگاہ وچ حاضر ہوئے عرض کیتی مدینے دیا تاجدارا سونیا آج کیسی ہوا چلیے جس ہوا دے نال فرشتے بیہوش ہو گئے آقا ذرا فرما دیو ایک کیڑی ہوا میرے مصطفیٰ کریم نے فرمایا جبریل اے میرے یویس نے سال آئے انہیں میرے عشق میں جھاؤکا بھریا میرے عشق میں جھاؤکا بھریا میری جدائی دے اندر انہیں سال آئے اے دے سادی ہوائے ایمانداری نال دسیا جے یار او جنہیں ویکھیا نہیں او سال میں تے فرشتے بے ہوش ہو جان تے جنہیں محمد دا چہرہ اپنی آنکھ تو جدائی نہیں ہون دیتا صلی اللہ علیہ وسلم جنہیں کملی والے دا چہرہ اپنی آنکھ تو جدائی نہیں ہون دیتا او جنہیں ویکھیا نہیں او دے ہوکے دے اندر تیری جان کہ فرشتے بے ہوش ہو جان تے جنہیں ایک لمحہ بھی آقا دا چہرہ نظران تو جدا نہیں ہون دیتا اس ابو بکر نے جدو سال آئے ہوئے گا تے پھر ادو کی عالم ہوئے گا تو جناب صدیق اکبر آقا دے وصال تو بعد ایک دن جناب والی بیٹھے ہوئے نے مسجد نبوی شریف دے اندر اچانک مسلح نو تھپیا
ابو بکر نے دوڑ لا دیتی وہ پیراں وچ جُتی بھی کوئی نہیں گریبان بھی کھلا ہوئے ہے ابو بکر دوڑی جا رہے ہیں مگر وہ صحابہ دیاں دوڑاں لگ گئیاں مقتدیاں دیاں دوڑاں لگ گئیاں جناب صدیق اکبر جیڑا راہ ملک شام والوں ہی ہوندا ہے اس راہ وچ جا کے بیٹھ گئے تے رو کے آندے نے رستہ ہی اڈیکا اے دل بر اپنے دا رستہ اڈیکا اے دل بر اپنے دا رستہ اڈیکا اے دل بر اپنے دا تے محلی اچھے تے چڑھ کے اور جس ویلے اے دل کالی پاوے تے میں رواں اندر وڑی جناب صدیق اکبر ملک شام دیاں راواں دی مٹی نو چک دینے اپنی جھولی وچ رکھ دینے لوگاں نے جا کے ابو بکر نو مغروں دی جفا مار لیا آندے نے ابو بکر کی ہوئے فرمان لگے یار ایک دن کملی والے کئی دن مسجد نبوی وچ نہیں آئے تے جدو اسی آقا نو لب دے رہے آقا جدو واپس آئے سن تے اسے راہ والوں آئے سن ملک شام والے ملک شام دیاں راواں والوں آئے سن میں آج بھی بہ گیا متے میرا کملی والا ادھروں آ جائے متے میرا محبوب ادھروں آ جائے متے میرا حبیب ادھروں آ جائے لوگاں نے کلامے وچ لے لیا آندے نے ابو بکر من جا کملی والا دنیا تو ٹر گیا ہے سرکار دا وصال ہو گیا ہے تے ابو بکر آندے نے ٹر گئے نے دلدار دلا دے ٹر گئے دلدار دلا دے تے ابو بکر ملک شام دیا راواں دی زمین تے ہاتھ مار دے آندا ایتھے کملی والے دے قدم لگے ہون گے ایتھے میرے آقا دے قدم لگے ہون گے ایتھوں سرکار گزرے ہون گے تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جنابے والی لوگاں نے اٹھایا اٹھا کے واپس لے آئے جدو واپس لے آئے تے ابو بکر دی طبیعت خراب ہو گئی آپ دا بخار تیز ہو گیا اے سنیا جے ذرا اللہ دی قسمیں تڑپ جاؤ گے ابو بکر دی جڑے ویلے طبیعت خراب ہوئی بخار چڑھیا ہوش نہ رہیا نہ جائیداد دا غم میں نہ اولاد دا غم میں نہ پراپرٹی دا غم میں ابو بکر نوئی کوئی غم میں کہ محبوب دا چہرہ نظر نہیں پیا آندا حبیب دا چہرہ نظر نہیں پیا آندا صدیق اکبر بے ہوش نے ابو بکر جنابے والی بے ہوش نے جدو ہوش آیا تے جنابے والی رشتہ دار بیٹھے نے سنگی ساتھی بیٹھے نے آندے نے
ابو بکر آ جا تینو پار لے چلیے کدھر باغ دی سیر کرا کے لے آویے تے ابو بکر آندے نے باغ بہارا تے گلزارا باغ بہارا تے گلزارا تے بن یارا کس کاری او یار ملل دکھ جان ہزارا تے میں شکر کرا لکھ وار حضرات جڑے ملے جناب ولی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جناب ولی ہوش آیا توجہ ہے جی جڑے گلے ہوش آیا رشتہ داران ایک طبیب لے آندا اے سنے آجے تڑپ جاؤ گے ایک حکیم لے آندا ایک طبیب لے آندا جناب صدیق اکبر دی آنکھیں نبض چیک کر آجے آرام نہیں پیایا ہوندا ابو بکر ٹھیک نہیں پائے دے ذرا آکے لبض چیک کر آجے اللہ دی قسمیں دل پھٹ جان گے او جگر ہل توجہ دینال پھچھلنی ہو جان گے جڑے ویلے طبیب آیا انہیں انج کر کے ابو بکر دی لبض تے ہاتھ رکھیا تے طبیب تڑپ گیا طبیب ہل گیا طبیب تڑپ گیا پوچھے آکی ہویا ہے بیماری نہیں ہو دسدا انہیں آکیا جیڑی انو بیماری ہے او دا علاج میرے کل کوئی نہیں دے او دا علاج میرے کل کوئی نہیں دے او دی دوا میرے کل کوئی نہیں دے پوچھی آئے ہو طبیبہ کیڑی بیماری ہے اما جملہ کہن لگا اینو ذرا دل نرم کر کے سنیا جے پوچھیا بیماری کیڑی ہے انہیں آکیا میں جدو نبض تے ہاتھ رکھیا ہے تے نبض منو دسیا ہے ایدہ محبوب وچھڑ گیا ایدہ محبوب وچھڑ گیا ایدہ حبیب وچھڑ گیا ایدہ محبوب وچھڑ گیا ایدہ محبوب وچھڑ گیا او ملے گا تے آرام آئے گا ایدہ حبیب ملے گا تے آرام آئے گا ان جرام نہیں دے ہونا آکھیا اے حکیمہ اے ڈاکٹرہ اے طبیبہ دسے دا علاج کیے انہیں آکھیا اے دا حبیب دسو کون اے دا محبوب دسو کون او سارے دیا چیخاں نکل گئیاں آکھیا حکیم صاحب اے دا طبیب چیدہ محبوب جگ دا طبیب رب دا حبیب آمینہ دا لالے محمد مصطفیٰ انہاں کو طبیب دا جواب سنو انہیں کیا تسی چاندے ہو انہوں آرام آ جائے او چاندے ہو انہوں سکون آ جائے او چاندے ہو انہوں چین آ جائے آکھیا جی چانے آکھیا پھر انہوں آرام ہو تو ہونے جدو یک ابو بکر دیو میں دیدار مصطفیٰ
آرام ادو ہی آنا جدو یخ ابو ویخ جنا کملی والے نال پیار پایا او جنا مصطفیٰ دے نال اللہ دی قسمیں او جدیا جمع ٹر جائے او مانو یاد کر کر روندے او جدا یپا ٹر جائے او یپے نو یاد کر کر روندے او جدا پتر ٹر جائے او پتر نو یاد کر کر روندے او جدا ویر ٹر جائے او ویر نو یاد کر کر روندے او جدا رشتہ دار ٹر جائے او رشتہ دار نو یاد کر کر روندے پرواہ ابو بکر نہ اماں دی یاد وچ پیا روندے نہ ابے دی یاد وچ پیا روندے نہ ویر دی یاد وچ پیا روندے نہ اپنے رشتہ دار دی یاد وچ پیا روندے ابو بکر کملی والے دی یاد وچ پیار روندے ابو بکر آقا دے پیار وچ پیار روندے آکھیا اینو آرام ادو آوے گا جدو یکھے دی آوے مکھ کملی والے دا ہووے تے صدیق اکبر آندے نے ٹر گئے کون روے تھوڑا ٹر گئے نے دلدار دلا دے تے کون روے ہن تھوڑا سب روگا دا روگ محمد تے جس دا نام وچھوڑا جناب صدیق اکبر دی روندیاں روندیاں اکھ لگ گئی ادھر اکھ لگی تے کملی والے دا دیدار نصیب ہو گیا میرے آقا دا جدو دیدار نصیب ہویا تے کملی والے بھی رو رہے نے آقا بھی رو رہے نے عرض کیتی آقا آپ کیوں روندے ہو سنیا جے ابو بکر نے عرض کیتی آقا آپ کیوں پہ روندے ہو فرمایا ابو بکر منو تیرے رون دی آواز قبر میں چاہیے تو اتھے پیا رونے واہ کملی والے واہ ابو بکر تیرا پیار میں میرے کریم آقا نے فرمایا ابو بکر تو اتھے پیار رونا میں قبر وچ پیار رونا ابو بکر میں تینوں ملن آ گیا ان سنیا جے صدیق اکبر جدو ستے نے آپ دا ہاتھ سینے دے اتے سی خواب چاکا ملے میرے مصطفیٰ نے فرمایا ابو بکر جی آقا فرمایا تیرا ہاتھ سینے تک کیوں ہوئے کملی والے تیری جدائی دا درد ہوندہ ہے کملی والے آپ دی اڈیک دا درد ہوندہ ہے کملی والے تیرے ہجر دی تکلیف ہے میرے آقا فرمایا ابو بکر ہاتھ پیچھا کر لے ہاتھ میں رکھنا ہاتھ پیچھا کر لے ابو بکر ہاتھ میں رکھنا تی آکھے اما مینو درد تے ماں ہاتھ رکھے تی نہ دیئے سکون آ گیا تے پتر آکھے ابا مینو درد ابا کلاوے وچ لے لوے تے پتر آندے سکون آ گیا مرید آکھے مینو تکلیف ہے
بکر تو ہی آکھے مینوں درد تے کملی والا ہاتھ رکھنا جائے سونا درد ونڈانا جائے او جن دتا درد او دے دوا او جن دتا درد او دے دوا جن دتا درد او دے دوا حبیبی یا رسول اللہ کملی والیا سونیا جن دتا درد او دے دوا جن دتا درد او دے دوا میں مریض ہوا تو طبیب ہوئے تو جناب ابو بکر رو رہے میرے آقا نے سینے تے ہاتھ رکھیا تے فرمایا ہن دا سرام آ گئی جی آقا آرام آ گیا آقا آرام آ گیا آرام آ گیا ہن سنو میرے آقا نے فرمایا ابو بکر کی منگنے عرض کی تھی کملی والیا ہن میں اس ویڑے تو تھک گیا کملی والیا اس ویڑے تو میں تھک گیا سونیا تیری جدائی برداشت نہیں ہوندی آقا اپنے کول بلا لو کملی والیا اپنے قدمہ میں بلا لو میرے مصطفیٰ نے نال لایا فرمایا ابو بکر نارو تو در تیاری کر آن دی میں در تیاری کرنا نال لٹان دی فرمایا ابو بکر تو تیاری کر لے تو جناب صدیق اکبر دی اک کھل گئی ستے روندے نے سمجھے آجے ستے روندے نے تے اٹھے ہس دینے اٹھے ہس دینے پوچھیا ابو بکر خیر جدو اٹھیا ہسنا سا پیا جدو ستے رونا سا پیا فرمایا جدو ستا آقا دی اڈیک سی جدو اٹھیا کملی والے دا دیدار ہو گیا ہے آقا نے فرمایا آجا ابو بکر میں تیرے انتظار وچا صدیق اکبر نے ایک واری دائیں ویکھیا ایک واری بائیں ویکھیا آگاں پیچھے ویکھیا تے فرمایا مولا علی نو بلا مولا علی نو بلا او عقل تے آنیا بندے تے آخری وقت ہوئے اونوں واجا مار دے او جدے نال پیار ہوئے او جدے نال پریت ہوئے ابو بکر نے دسیا میرے اخیری ویلے نہ تھیاں نال پیارے نہ پترا نال نہ پیارے جتنا منو مولا علی نال پیارے آپ نے فرمایا مولا علی نو بلاؤ مولا علی پاک ہے صدیق اکبر نے کول بٹھا لیا تے علی دا ہاتھ پکڑیا میرے وال ویکھیا جے علی دا ہاتھ پکڑیا تے پکڑ کے چمیا اکھاں نال لایا تے آکھیا علی پتا دے میں ہاتھ کیوں چمیا ہے آکھیا کیوں چمیا ہے آکھیا جی میں تا چمیا ہے جدو آقا دا وصال ہویا انہاں ہتھاں نے غسل دتا ہے علی ابو بکر ہاتھ جوڑ دے میرے جان دا ویلا آ گیا ہے میرے ٹرن دا وقت آ گیا ہے علی میری ایک التجا ہے آپ نے فرمایا ابو بکر کیڑی التجا ہے آکھیا جڑے ہتھاں دے نال نبی نو غسل دتا سجے اونا ہتھاں دے نال ابو بکر نو غسل دیا جے اونا ہتھاں دے نال
نال مینوں بھی غسل دیا جے انہاں ہتھاں دے نال میرے تے بھی پانی روڑیا جے تے مینوں بھی غسل دیا جے اما عائشہ نوں بھی بلا لیا تے مولا علی بھی کول نے اما عائشہ پردے دے اندر نے صحابہ اکٹھے ہو گئے آپ نے فرمایا عائشہ اما عائشہ نے پردے چوئی آواز ماری جی ابا جان فرمایا جدو میں ٹر جاواں مینوں کفن جیڑا ہے نویں کپڑے دا نا دیا جے مینوں کفن جیڑا ہے پرانے کپڑے وچ دیا جے آکے ابا جی نواں وی آ سکدا ہے آکے نانا عائشہ نواں نہ لے آویا جے پرانا لے آویا جے آکے ابا دی وجہ کی ہے آکے پرانے کپڑے مینوں پوا دیا جے نویں میرے آقا دی امت دے غریباں چ ونڈ دیا جے نویں کپڑے میرے مصطفیٰ دی امت دے غریباں وچ ونڈ دیا جے حضرات آخری وصیت سن لو صدیق اکبر نے کی آکیا غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھ کے میری منجی نو چک لویا جے میری منجی نو چک لویا جے تے چک کے میرے آقا دے روضے دے سامنے دروازے دے سامنے جا کے رکھ دویا جے تے آکھیا جے السلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ یا حبیب اللہ تے آکھیا جے کملی والیاں ابو بکر مرن تو پہلو آخ گیا سی کہ کملی والے نو پوچھ لویا جے کہ میں بھی اندر لیٹ جاؤں کملی والے میں بچپن تو لے کے آخری سال تک آپ دے نال رہا میں نظار وچ بھی نال رہنا چاہنا آقا میں ہر جگہ تے نال سا ایتھے بھی رکھ لو اے جملہ سنیو بختاں تے ناد کرو گے مقدراں تے ناد کرو گے ابو بکر جاندیاں جھوٹیاں دی موت دے گیا سنیاں دی کیتے تے مور لا گیا جناب صدیق اکبر نے دسیا میری میت نو مصطفیٰ دے روضے دے دروازے دے سامنے رکھیا دے تے آکھیا دے سونیا ابو بکر اندر ہونا چاہتا ہے جے دروازہ کھل جائے تے اندر رکھ دیا جے جے نہ کھلے تے مسلمانہ دے قبرستان وچ دفنا دیا جے ابو بکر دسیا او جس نبی دا اساں کلمہ پڑھئے او پار بھی زندہ سی قبر وچ بھی زندہ او پار بھی زندہ سی تے قبر وچ بھی زندہ ہے انہوں سنیا جے ذرا غور دے نال یار کیسا منظر ہوئے گا کندہ دین والا عمر ہوئے کندہ دین والا علی پاک ہون او کندہ دین والے او عثمان ہون او کندہ دین والے بلال حبشی ہون او کندہ دین والے صحاب رومی ہون او کندہ دین والے سلمان فارسی ہون سارے عاشقان رل کے منجی چکی تے حضور دے روضے دے دروازے دے اگے جا کے جدوں رکھی پھر عاشقاں دیاں چیخاں نکل گئیاں کدے ابو بکر ول ویندے نے کدے حضور دے روضہ پاک دے قبر انور دے اس حجرے دے دروازے ول ویندے نے تے آندے نے سونیا تیرا یار
कमली वाले तेरा प्यार आ गया है सोनिया जदों किसे नहीं सी मनिया इन्हें उदों मनिया अज आ गया है सोनिया जिन्हें तेरे वजूद ते पत्थर नहीं वजन दिता आप खांदा रहा वो आ गया है कमली वालिया जेड़ा गारा में डंग खांदा रहा वो आ गया है जेड़ा घर दी जमा पूंजी लाके तुर पिया सी वो आ गया है कमली वालिया अबू बकर अंदर आना चाहता है खुदा दी कसम है इन्ना जुमला आखिया सुनियो तड़प के सुनिया जे तड़प के सुनिया जे इन्ना जुमला आखिया आका अबू बकर अंदर आना चाहता है ते अंदरों ही आवाज पहलो ही आई अजाबाद च खुलिया आवाज आई ओ यार नू यार दे नेड़े लेके आ ओ यार नू यार दे नेड़े लेके आवो ओ हबीब नू हबीब दे नेड़े लेके आवो हुन सहाबा एक दूजे दा मुंह वेखदे ने अचानक दरवाजा खुलिया दरवाजा खुलिया जेड़े वेले दरवाजा खुलिया पर खोलन वाला नजर नहीं आया दरवाजा खुलिया खोलन वाला नजर नहीं आया मेरा ईमान किताबी जुमला नहीं नाराज ना हो जाए मेरा मेरा विजदान मेरा इश्क कहता है अबू बकर दा जदों जनाजा उठिया हुजराए रसूल विच जान लगा उदों भी नारा वजाया होगा गली गली नगर नगर ना ना जड़ा अबू बकर नाल प्यार करदा है उतना जोर लाया जे जिन्हों यकीन जड़ा कमली वाले नू अज राजी करना चाहता है खुदा दी कसम है वो अबू बकर दे उर्स विच आउण वाले हो मैं झोली चुक के दुआ करना अल्लाह तुहाडियां नस्लां नू मदीने दे ताजदार दा अल्लाह प्यार नसीब करे वक्त नज़ा जदों साडी मौत दा टाइम आवे इंजे कमली वाला बावा खोल के खलोता हुए डट के आखिया जे जड़ा कानू राजी करना चाहे बच्चा या जवान है वो बुढ़ा अमीर गरीब है अंदर बार बैन खलोन वाले डट के जरा जवाब दे आज गली गली नगर नगर और उच्चाया को बाहर आले तुसी भी गली गली नगर नगर जड़े वाला जनाजा उठिया आशिक का जनाजा है जरा धूम से निकलेगा आशिक का जनाजा है जरा धूम से निकलेगा महबूब की गलियों से जरा झूम के निकले हजरात जनाब सदीक अकबर रज़ी अल्लाह तआला नु कमली वाले दे नाल लिटा दिता गया बाजार विच भी नाल गार विच भी नाल ते मज़ार विच भी नाल शान सदीक फारूक की दशा जिन्ना दा अल्लाह ने उच्चाए शान सब्ज गुंबद दे थल्ले जो बचदी सी था सब्ज गुंबद दे थल्ले जो बचदी सी था कमली वाले दे यारा